پتیاں وانگ پئے جھڑن گناہ تیرے، پتیاں وانگ پئے جھڑن گناہ تیرے، آؤندا ہے سکون استغفار پڑھیاں۔ پتیاں وانگ پئے جھڑن گناہ تیرے، آؤندا ہے سکون استغفار پڑھیاں۔ کلمہ پڑھیاں وی ملے تسکین دل نوں، آوے چین قرار یا ستار پڑھیاں۔ تے یا حی یا قیوم سوہنا، دکھ دور ہوندے یا غفار پڑھیاں۔ یا حی یا قیوم سوہنا، دکھ دور ہوندے یا غفار پڑھیاں۔ تے رب کہیا، رب کہیا درود جیہا نہ ورد کوئی، رب کہیا درود جیہا نہ ورد کوئی، کراں کرم، کراں کرم لکھاں لگاتار پڑھیاں۔ اور اک غزل دے اک دو شعر کہ بجھے دیوے بال دیاں گا، بجھے دیوے بال دیاں گا، ہر مشکل وی ٹال دیاں گا۔ چھڑی جد گل حسن دی سجنا، چھڑی جد گل حسن دی سجنا، فیر میں تیری مثال دیاں گا۔ چھڑی جد گل حسن دی سجنا، فیر میں تیری مثال دیاں گا۔ تے کدے نہ سمجھے گا میرا دشمن، کدے نہ سمجھے گا میرا دشمن، کھیڈ میں ایسی چال دیاں گا۔ اور اک غزل دے دو شعر کہ دیس میرے وچ بھکھ نہ ہووے، دیس میرے وچ بھکھ نہ ہووے، قسمیں مینوں دکھ نہ ہووے۔ سب دیاں سنگتاں رہن سلامت، کلا تے شالا رکھ نہ ہووے۔ سب دیاں سنگتاں رہن سلامت، کلا تے شالا رکھ نہ ہووے۔ تے میں چن دا مانی ہو جاواں گا، میں چن دا مانی ہو جاواں گا، جے اکھاں سامنے تیرا مکھ نہ ہووے۔ تے دیس میرے وچ بھکھ نہ ہووے، قسمیں مینوں دکھ نہ ہووے۔ بہت شکریہ۔